وہ قوم اپنا وجود مٹا بیٹھ دیے جڑے دوسریاں دے افکار و اعمال لیندے نے بال فرماندے نے او غیراں دے فکر و تخیل تے اعمال دی گدائی کرن والیا تینوں حیا نہیں اوندی اپنی خودیا مٹائی جانے معلوم ہویا ہر قوم دی اپنی تہذیب ہوندی ہے تے ساڈا اسلام تے پھر ساری کائنات دا واحد سچا دین ہے لہذا اسلام دی تہذیب ساری کائنات تو نمایاں تے بے مثال تہذیب پھر توجہ کرو میں قرآن مجید دے حوالے نال گل کرنا اللہ وحدہ لا شریک مولا نے قرآن مجید اتاریا ہے اس قرآن دے ذریعے اللہ نے سانو عقیدے بھی دیتے نے سانو عمل بھی سمجھائے نے جنہاں نو ملاؤ تے محمد کریم دی سنت بن جاندا ہے ساڈا اسلام ایسا نہیں اللہ معاف کرے ادھروں جاہلیت ادھروں جاہلیت ادھروں جاہلیت کافراں دیاں گلاں رلا کے کافراں دے افعال افکار اعمال رلا کے تے اسلام بن جاوے یا اسلام دی تہذیب بن جاوے نا ساڈا قرآن دسدا اے او مسلمانوں تسا میرے حبیب دی اتباع کرنی جے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا میرا رسول جو تانوں دے وے او لے لیا جے جتھوں روکے اتھوں رک جایا جے سچی دسیا جے تہاڈا نبی تانوں مکمل دین دے گیا ہے یا تانوں بے لگام چھڑ گیا بے سہارا چھڑ گیا اے اصولہ چھڑ گیا نہیں دے گیا جدروں مرضی تسی جویں مرضی آپاں لے کے تے اپنی تہذیب بنا لواں گے سانو نبی اس سال چھڑ گیا بولو تو صحیح ذرا تہاڈا نبی سب آپ ہی تے کہندے جے مکمل رابطہ حیات دے گئے تو لعنت ہے اس لوگوں پر جو خنزیر کے بچے کہتے ہیں اسلام کی کوئی تہذیب نہیں اسلام کی اپنی کوئی تہذیب نہیں یار سورہ بغیر تھا لعنتیا سور دے بچیا نبی دی تہذیب نہیں تو اور کہ تیرے پیو دی تہذیب عجیب گل ہے بھائی یہ کہنا اسلام کی کوئی تہذیب نہیں اسلام کی کوئی تہذیب نہیں ایسا مسلمانوں نے منہ میں چھوڑنا سے بدترین کافر کہاں ہوں گے جو کہیں ہمارے رسول کی تہذیب نہیں